الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم.
ربنا وأدخلهم جنات عدن التي وعدتهم ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم إنك أنت العزيز الحكيم۔ ذی وقار پیارے بزرگوں، نوجوان بھائیوں، بچیوں، قابل احترام اسلامی روحانی ماؤں، بہنوں، بچیوں، اللہ سبحانہ و تعالی دی بڑی ہی خاص رحمت ہے کہ اللہ سبحانہ و تعالی نے سانو اپنا معزز مہمان ماہ رمضان عظمتاں برکتاں نال بھرپور اے مہینہ عطا کیتا ہے، اور او دے روزے رکھن دی اللہ نے سانو سحریاں افطاریاں کران دی اللہ پاک نے زندگی دے اندر دوبارہ پھر اللہ سبحانہ و تعالیٰ نے مہربانی فرمائی ہے اور ساڈے تے کرم کیتا ہے اور سانو یہ سعادت بخشی ہے۔ ماہ رمضان 1445 ہجری دا 2024 دا یہ رمضان ہے، اور اللہ تعالیٰ نے کتنی رحمت فرمائی ہے کہ موسم کتنا خوشگوار ہے، اور کل تک بڑا شور و غل سی کہ رمضان آ رہا ہے، رمضان آ رہا ہے، رمضان آ بھی گیا ہے، اور ساڑھے تے اپنی رحمتاں دن رات بکھیر بھی رہا ہے۔ یہ ساری مرضی ہے کہ اسی کنیاں کو حاصل کرنے ہیں، کنیاں کو سمیٹنے ہیں۔ اللہ دی رحمت دن رات موسلادھار برسن رہی ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ رمضان یہ ایسا برکتاں والا مہینہ ہے کہ اللہ تعالیٰ ہر رات اپنے روزے داراں نوں جہنم تو آزادی دے پروانے عطا کردے نے۔ یہ رحمت نال، بخشش نال اور جہنم تو آزادی نال معمور پورا مہینہ ہے۔ اے جو لوگ بات کردے نے نا کہ انہوں 3 عشریاں دے اندر تقسیم کر دیتا ہے، پہلا عشرہ رحمت دا، دوسرا بخشش دا، اور تیسرا اتقم من النار جہنم تو آزادی دا۔ یہ بات نبی رحمت صلی اللہ علیہ وسلم تو صحیح سند نال نہیں ملدی، جو آپ تو صحیح سند نال بات ملدی ہے وہ اے وے کہ آپ نے فرمایا کہ ادا ہر دن اور ہر رات رحمت، بخشش اور جہنم تو آزادی دا دن ہے۔ ہر رات دے بارے آپ نے فرمایا ہے۔ تو رمضان کوئی 10 دنوں دا نہیں ہوندہ، نہ 20 دنوں دا ہوندہ ہے، رمضان 30 یا 29 دن دا ہوندہ ہے۔ اس واسطے یہ تے اللہ دی وسیع رحمت نو کلوز کرن دے مترادف ہے۔ اللہ دی رحمت بڑی وسیع ہے، اور اللہ تعالیٰ ہر رات اپنے ایمان والے بندیاں نو آوازاں دے دے کے کہندے نے کہ اے رحمت و بخشش منگن والا مہینہ، آؤ رحمت بخشش طلب کرو اور نیکی دا جذبہ اپنے دلان اندر اجاگر کرو اور نیکی کرو اور میری جنت دے حقدار وارث بن جاؤ۔ اور یہ بھی آواز آتی ہے کہ جڑے گناہ کرنے والے نے وہ گناہاں تو رک جاؤ، بدیاں برائیاں چھوڑ دو اور اس ماہ عظیم دا احترام کرو۔ حسب وعدہ رمضان مبارک دا دوسرا جمعہ ہے۔ آج رمضان دی 11 تاریخ ہے، یعنی 11واں روزہ شروع ہے۔ 10 روزے اسی مکمل کر لینے، اللہ اپنی رحمت نال ساڈے قبول فرمان۔
اور جو اساں دے اندر نیکی کمائی ہے اللہ اپنی رحمت نال وہ ساڈی ضائع نہ فرمان، اور ساڈے واسطے اللہ انہوں ذخیرہ آخرت بنان، اور دنیا اندر بھی اللہ دا صلہ بدلہ سانو عطا فرمان۔ تو باقی جڑے ایام رہ گئے نے اللہ وہ بھی صحت و عافیت دے نال سانو بسر کرن دی، انہاں تو فائدہ اٹھان دی، اللہ دے اگے رون دی اللہ سانو توفیق عطا فرمان۔ اللہ اکبر۔ اج میں یہ دسنا ہے کہ اللہ سبحانہ و تعالیٰ دے مقرب ترین فرشتے، او فرشتے کہ جنہ دی ڈیوٹی اللہ نے عرش تے لگائی ہے، جنہ رب دے عرش دے اتے اللہ نے انہاں دی ذمہ داری لائی ہے، عرش دے مقرب ترین فرشتے جڑے سب تو زیادہ اللہ دے ہاں معزز ترین نے، فرشتیاں دی بڑی تعداد ہے۔ ایک کتاب بھی ملتی ہے بازار دے وچوں، فرشتوں کا تعارف اور ان کی ذمہ داریاں، بڑی دلچسپ کتاب ہے۔ کدی اگر موقع ملے تو ایک کتاب لے آ کے دا مطالعہ کرو، تانوں ساری ڈیٹیل فرشتیاں دی او دے اندر مل جائے گی۔ اللہ پاک نے فرشتیاں دی بڑی تعداد بنائی ہے، اور فرشتے رب دی نورانی مخلوق ہے۔ اللہ پاک نے انہوں گناہاں دا انہاں دے ذہن اندر تصور بھی نہیں رکھیا، نہ انہوں کھان دی، نہ پین دی، نہ قضاء حاجت دی، نہ انہوں خوشی دی، نہ غمی دی، نہ انہوں شادی بیاہ دی کوئی ضرورت نہیں۔ فرشتے اللہ دی مخلوق ہے۔ مشرکین عرب کیا کردے سن، قرآن دے اندر موجود ہے کہ فرشتے رب دیاں بیٹیاں نے۔ اللہ پاک نے انہاں دے اس سوال دا جواب دیتا ہے قرآن دے اندر۔ اللہ کہندے نے تسی کس طرح دا فیصلہ کردے ہو، اپنے واسطے تسی بیٹے اور میرے واسطے بیٹیاں ظاہر کردے ہو، جبکہ اللہ کہندے نے میری اولاد ہے ہی نہیں، میں نہ بیٹے پیدا کیتے نے نہ بیٹیاں پیدا کیتیاں نے، فرشتے میری اولاد نہیں، میری مخلوق ہے۔ جس طرح تسی میری مخلوق ہو اس طرح فرشتے بھی میری مخلوق نے۔ اللہ اکبر۔ تو کتنی عظمت اللہ تعالیٰ دے نزدیک اہل ایمان دی کہ انہاں دے واسطے دعا آسمان دے معصوم اور پاک باز فرشتے کرن۔ ایک اے وے کہ میں تہاڈا بطور امام ہاں، خطیب ہاں، تسی مینوں آ کے کہندے ہو قاری صاحب دعا کریا جے ساڈے واسطے، ساڈے جی کوئی بیمار نے، رزق واسطے دعا کرو، پریشانی او دے واسطے دعا کرو، کہ ایک تسی سمجھ دے ہو کہ یار ساڈے امام نے اور عزت دی جگہ اللہ نے انہاں نوں رکھیا ہے۔ ایک تسی کسی اللہ دے ولی کول جاندے ہو اور جا کے کہندے ہو اللہ والےو ساڈے واسطے دعا کریا جے، کیونکہ اللہ دی زمین تے کچھ لوگ ایسے نے جڑے مستجاب الدعوات نے، جنہاں دیاں دعاواں اللہ رد نہیں کردے۔ انہاں نوں اسی جا کے کہنے اپنے عزت والے جڑے ساڈے معزز ترین اشخاص نے انہاں نوں دعا دا کہنے آ۔ تے ایک اے وے کہ انہاں اللہ پاک دے بندے اور بندیاں جڑے اللہ نال جنہ اپنا تعلق لگایا، انہاں دے واسطے عرش عظیم دے فرشتے دعا کرن۔ کیا ہی بات ہے، اللہ سبحانہ و تعالیٰ نے انہاں دیاں ڈیوٹیاں اور ذمہ داریاں لگائیاں نے۔ یہ جڑے عرش تے فرشتے نے انہاں دی تعداد 4 ہے، بولو کنی ہے؟ 4 تعداد ہے۔ علامہ ابن کثیر رحمہ اللہ فرماتے ہیں قیامت دے دن انہاں دی تعداد 8 ہوئے گی۔ اور فرشتیاں دا وجود کتنا ہے؟ فرشتے دے اے پاؤں دا نچلا حصہ تے اے گٹا ساڈا ویکھو کنا کو فاصلہ ہے، کیوں جی؟ کسے دا 3 انچ ہے، کسے دا 4 ہے، کسے دا 5 ہوئے گا، لیکن اللہ دے اے فرشتے انہاں دا وجود کتنا عظیم ہے کہ انہاں دے پاؤں دے تلوے تو لے کے انہاں دے گٹے تک اگر 500 سال تک گھوڑا دوڑایا جائے تو پھر بندہ پہنچے، اینا فاصلہ ہے۔ تسی اگے وجود انہاں دے حساب لاؤ کہ اگے انہاں دا اتلا وجود کتنا ہوئے گا۔ رب دا عرش کوئی چھوٹا نہیں، اللہ دا عرش ہی بڑا عظیم ہے۔ اور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اسی وضاحت فرمائی ہے، آپ فرماندے ہیں کہ میں حضرت جبریل نو معراج دی رات اصل شکل دے اندر ویکھیا ہے۔ کیا فرماندے ہیں؟ جبریل دا جڑا وجود ہے نا
انہیں پورا افق جڑا ہے نا یعنی مشرق تو مغرب تک جڑا فاصلہ ہے انہوں ٹکیا ہے. مشرق تو مغرب دا فاصلہ حضرت جبریل دے وجود دے نال پر ہویا ہے. اور فرمایا 600 پر میں حضرت جبریل امین دا دیکھیا ہے. ایویں لوگ پاگل ہوئے نے جڑے فرشتیاں نوں انہاں دیاں جڑا وہ بنوٹی تصویراں بنا کے سفید لباس پا کے اتنے پر لا کے تے اڑان ڈے نے آندے نے فرشتے نے. کملے تسی فرشتے دیکھے نے؟ اللہ تعالیٰ دی اے او مخلوق ہے جڑی غیر مرئی ہے. ایک مری چیز ہے. اے مری چیز عربی میں کھنڈا اردو نہ سمجھا جائے. غیر مرئی ایک عام لفظ ہے نا اب مر گیا ہے. یہ مرنا ساڈی زبان دے اندر ایک لفظ ہے عربی دا مری چیز. فرمایا ایک وہ کہتے ہیں جڑی نظر آتی ہے اور غیر مرئی چیز ہوے جڑی اکھاں تو اوجلے مخلوق نظر نہیں آتی. جڑی چیز نظر نہیں آتی وہ غیر مرئی چیز ہے. یہ رب دی مخلوق فرشتے نے. اللہ سبحانہ و تعالیٰ نے انہاں دیاں ذمہ داریاں ڈیوٹیاں بڑے فرشتے نے. کچھ فرشتے ایسے نے اللہ دا قرآن بیان کردا ہے کہ جڑے اللہ نے انسان دی حفاظت دے واسطے رکھے نے. ہر انسان دے نال ہما وقت اللہ اکبر کبیرہ 4 فرشتے رہندے نے جنہ دے اندروں 2 فرشتے جڑے نے دائیں اور 2 بائیں جنہاں نوں کرامن کاتبین کہا جاندا ہے. اللہ دا قرآن اس بات دی وضاحت کردا ہے. اللہ پاک فرماندے نے وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ کِرَامًا کاتبین یعلمون ما تفعلون. اللہ 30واں پارہ اور سورہ تکویر. اللہ پاک فرماندے نے ان علیکم لحافظین میں تواڈے تے بطور محافظ نگہبان مقرر کیتے نے. میں تواڈے تے بطور نگران مقرر کیتے نے. انج نہیں کہ تانوں میں بنا کے تے شترے بے مہارے اونٹاں دی طرح چھوڑ دیتا ہے. او اونٹ جدی نکیل کھول دیتی جائے جتھے مرضی منہ ماردا پھرے جتھے مرضی چلدا پھرے. رب فرماندے نے نا میرے بندیو اے نہ سمجھے آجے کہ رب نے سانو پیدا کر کے تے چھوڑ دیتا ہے. اللہ پاک فرماندے نے میرے بندیو تے بندیو تواڈیاں واگاں میں رب دے ہاتھ دے اندر نے. میرے ہاتھ دے اندر تواڈیاں نکیلاں نے. اے سوچے آجے کہ اساں ایک دن رب دی بارگاہ دے اندر پیش ضرور ہونا ہے. زندگی دے سا دا حساب ضرور دینا پینا ہے. اللہ اکبر. اللہ تو اللہ فرماندے نے وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ کِرَامًا کاتبین. اللہ کہندے نے کرامن کاتبین. کاتب کہندے نے لکھن والے آنوں. اور بندے جڑے تیری حرکات و سکنات لکھ دے نے. تیرا بولنا زبان دا بولنا لکھ دے نے. زبان تو کی بولن ڈیا ہے اللہ اللہ. او تیرے موڈیاں تے بیٹھے 2 بندے خدا نوٹ کر دے نے تیری او ایک ایک ادا. سوچ سمجھ کے ڈائری لکھا دن حشر نو دینی تینو رب نے وخا. اوے ایویں مفت چ نہ عاشق نبی دا صدام. پہلے صورت تے سیرت نبی جئی بنا. انج نہ سمجھ کہ جو مرضی میں بولدا رہاں مینوں کیڑا کوئی ہے میرا بولیا کل یہ دے بارے پوچھیا جانا. جو بھی بولنے زبان تو اللہ دا قرآن کہندا ہے. اللہ پاک فرماندے نے ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید. سورہ قاف رب دا قرآن ہے. ذرا پڑھو نا ترجمہ اٹھا کے. اللہ پاک فرماندے نے اللہ اللہ 26ویں پارے دی اللہ اللہ آخری تو پہلی سورت سورہ قاف. اللہ پاک دے اندر بات بیان کر رہے ہیں.
فرمایا ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید، اور تیری زبان تو جو بھی جملے نکل دینے میرے ایلچی مقرر فرشتے انہوں لکھ لیندے نے۔ اللہ اللہ، تو اس واسطے نبی علیہ السلام فرماتے ہیں اپنی زبان نو صحیح استعمال کریا کرو، اور زبان تہاڈی تو رب دا ذکر ہونا چاہیے، چغلی غیبت کسے دی نہ کرو، ایک قیامت دے دن تہاڈا لکھیا تہاڈے واسطے باعث شرمندگی نہ بن جائے۔ اس دن بندہ کہے گا، اللہ دا قرآن اس بات دی ترجمانی کردہ ہے، اللہ پاک فرماندے نے کہ جس قیامت دے دن بندے دے عذاب بندے دے خلاف ہو جان گے، تے بندے دی زبان بندے دے بارے بول کے کہے گی، بندہ انکار کرے گا نا، اللہ کہنے کہ بندے سن ذرا ٹیپ ریکارڈ، اے گل کہی ہے، کہے گا نا میں نہیں کہی، اے میری آواز ہی نہیں، بندے دی فطرت وچ انکار ہے، مکرنا ہے۔ اللہ پاک زبان نو کہنے کہ زبان بولے گی قالو انطقنا اللہ الذی انطق کل شیء، اے زبان بول کے کہے گی اللہ اے جھوٹ بولدا ہے، انہیں میرے نال گفتگو کیتی سی۔ اس واسطے نازیبا گفتگو کدی نہ کرو، ایسی گفتگو نہ کرو جڑی تہاڈے واسطے شرمندگی دا باعث بنے۔ اللہ دے ذکر نو اپنی زبان نال جڑا کہ تر رکھو، اپنی زبان نو رب دے ذکر نال تر رکھو۔ آپ فرماتے ہیں بس اوقات بندہ گل کردا ہے، او دی گل ویکھن اندر معمولی جہی ہوندی ہے لیکن انہوں جہنم دی تہ تک لے جاندی ہے۔ بس اوقات بندہ گل کردا ہے ویکھن چ معمولی جہی ہوندی ہے مگر انہوں جنت دا وارث بنا دیندی ہے۔ اس واسطے زبان نو صحیح استعمال کرو۔ اللہ پاک نے پھر ایک فرشتے اور جڑے نے مقرر کیتے نے، اللہ پاک فرماندے نے سورہ رعد فرمایا لہو معقبات من بین یدیہ ومن خلفہ یحفظون من امر اللہ۔ اللہ بندے تیرے نال رب نو پیار کنا ہے، اللہ نے تیریاں حفاظتاں فرشتیاں دے ذریعے کرا دیتیاں نے، ایسے باڈی گارڈ مقرر کر دیتے نے جڑے قدم قدم تے تیریاں حفاظتاں کر دینے۔ اللہ نو تیرے نال پیار کتنا ہے، میں تے سمجھنا اے ساریاں چیزاں اس بات دی دلیل نے کہ رب اپنے بندے دے نال پیار ہی بڑا کردا ہے۔ اللہ کسے بھی لمحے اپنے بندے نو اللہ کلیاں نہیں چھوڑ دے، اللہ اپنی حفاظتاں دے اندر رکھ دینے۔ کیوں بلا کہ اللہ کہندے نے میں اپنے بندے نو بڑی ریج دے نال بنایا ہے، اللہ کہندے نے بڑی سونی صورت میں اپنے بندے نو عطا کیتی ہے۔ اللہ فرماندے نے میں اپنے بندے نو ساریاں صورتاں دے نالوں سونی صورت عطا کیتی ہے۔ اس واسطے ہے نا کہ اگر وہ فٹے منہ تیرا کسی دے منہ نو پٹکارو نا، کسی دے منہ تے پھٹکار نہ پاؤ، رب ناراض ہوندے نے، اللہ غصے ہوندے نے کہ میں دا شکل تے صورت تے حلیہ بنایا ہے تے میری بنائی صورت نو جٹلان دیا۔ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔ اللہ کہندے نے سونیا میں تینوں سارے نالوں سونا بنایا ہے، تے اللہ نے ساڑیاں حفاظتاں دا بھی ذمہ اٹھایا ہے، مقرر کیتے نے اپنے نگران فرشتے جڑے ساڑے دائیں بائیں اگے پیچھے ساڑیاں حفاظتاں کر دے رہے۔ لہو معقبات من بین یدیہ ومن خلفہ یحفظونہ من امر اللہ۔ اللہ کہتے ہیں اے اپنے بندے دے میں دائیں بائیں اگے پیچھے جڑے چھوڑے نا، اے میرے بندے دیاں حفاظتاں کر دے رہے۔ فرمایا یحفظونہ من امر اللہ، اللہ دے حکم دے نال بندے دیاں حفاظتاں کر دے رہے۔ اور پھر اللہ اکبر، پھر جڑے حملات العرش نے یعنی عرش نو اٹھان والے مقرر فرشتے او کیویں دعاواں کر دینے رب دے سامنے۔ اللہ اکبر، ذرا سنیے میں جڑا مقام پڑھیا شروع دے اندر سورہ المومن پارہ نمبر 24 اور سورہ مومن دی آیت 2 آیات پڑھیاں نے 7 اور 8۔ اللہ پاک فرماندے نے الذین یحملون العرش ومن حولہ،
او فرشتے جنہ اللہ دے عرش نو اٹھایا اور جو اے دے آس پاس نے، اس تو مراد ایک تے او فرشتے نے جو رب دے عرش نو اٹھان والے نے، یحملون فرمایا جنہ اٹھایا اللہ دے عرش نو، ومن حولہ اور جو او دے آس پاس نے، اے فرشتے کر دے گنہ دیاں ڈیوٹیاں کی نے، ذرا سنو تے آن دے نال، انہاں دیاں ڈیوٹیاں تے ذمہ داریاں اے نے، یسبحون بحمد ربہم ویؤمنون بہ، ایک تے اے اپنے رب دیاں تسبیحاں اودیاں حمداں کر کر کے کر دینے۔ اوے پتر ادھر میرے ال دھیان کرو، ادھر میرے ال دھیان کرو، تسی لڑائی چھڑو، لڑنا نہیں میرا بیٹا، آرام نہ بیٹھو۔ فرمایا کہ پہلی انہاں دی ذمہ داری ڈیوٹی کی ہے، اللہ دے عرش تے معمور فرشتے اے رب دیاں تعریفاں کر دے نے، تسبیحاں پکیزگیاں بیان کر دے نے۔ فرشتیاں دا کم کی ہے اللہ دی تسبیحات بیان کرنا، اللہ دی تسبیحات بیان کرنا۔ یسبحون بحمد ربہم، جڑے اپنے رب دیاں تسبیحاں بیان کر دینے او دیاں حمداں کر کر کے، وَيُؤْمِنُونَ بِهِ اور اپنے رب تے ایمان بھی مضبوط رکھ دینے، انہاں دا اپنے رب تے ایمان بھی ہے۔ تو میں کہنا جڑے ایمان والے ایمان دی حالت دے وچ رب دی تسبیح تمحید تحمید کرن والے نے، انہاں گویا کہ انہاں عرش دے عظیم فرشتیاں دی نقل ماری ہے، تے پھر جے اللہ نے انہاں نو معزز بنا دیتا ہے تے کائنات دے اندر او لوگ بھی معزز ترین نے، جویں عرش الہی دے اے فرشتے باقی فرشتے جڑے نے انہاں دا مقابلہ نہیں کر دے، ایویں کائنات دے او لوگ جڑے ایمان لے آن دے نال نال رب دی دن راتی تسبیحات تحمیدات بیان کر دے نے، باقی کائنات دے لوگ انہاں دا مقابلہ نہیں کر دے۔ اللہ پاک کہندے نے کیا تسی انہاں نو برابر سمجھ دے ہو؟ امن ہوا قانتن آناء اللیل آناء اللیل قائما وساجدا ویحذر الآخرہ ویرجو رحمت ربی۔ اللہ کہندے نے جڑا راتاں نو میرے سامنے میرے بندے راتاں نو میرے اگے رون والے نے، راتاں نو مینوں منان والے نے، راتاں نو اٹھ اٹھ کے میرے سامنے رون والے نے، اللہ فرماندے نے امن ہوا قانتن آناء اللیل ساجدا وقائما، سجدے کرن کر کے سجدیاں دی حالت دے اندر رب دے اگے رون والے، اور قیام دی حالت دے اندر رب نو رو رو کے منان والے۔ اللہ پاک فرماندے نے کیا اے تے او لوگ برابر نے جڑے رات نو ساری رات سوں کے غفلت دے اندر بسر کرنے والے نے؟ کیا اے برابر نے؟ اللہ پاک دا آپ جواب دیں اللہ نے نا حل یستویانی، کیا اے برابر نے؟ فرمایا نہیں یہ برابر نہیں ہے، استفہام انکاری ہے، یہ معنی ہے کہ ایسا جواب جڑا اگوں ظاہر ہو رہا ہے کہ اے برابر نہیں ہے، کس طرح برابر ہو سکتے ہیں؟ تو اس واسطے فرمایا کہ روندے نے قائما و ساجدا و قائما، اور فرمایا کہ انہاں دے دلاں دے اندر آخرت دا خیال ہے، وَيَرْجُونَ رَحْمَتَ رَبِّهِ اور اپنے رب دی رحمت تے بھروسہ کر کے راتاں نو اٹھ دینے جاگ دینے۔ سانو تے توفیق ہی نہیں نا، رمضان برکتاں والا شروع ہویا ہے جدے دن روزے نال اور راتاں قیام دے نال اللہ نے بھر دتیاں نے، لیکن کی ہے کہ تسی آپ دیکھ لو مساجد دی حالت کی ہے، دنے لوگ روزہ رکھن گے لیکن راتاں نو بازاراں دی زینت بنے رہندے نے، دنے روزہ رکھ لین گے سارا دن، چلو نماز بھی اللہ توفیق دے پڑھ لیندے نے، لیکن راتاں نو میرے بھائیو کتھے تسی بسر کرن رہے ہو؟ کیا تسی اپنے آپ نو بدلو گے نہیں؟
یہ رمضان آیا تبدیلی واسطے، ساری تبدیلی کرانا چاہتا ہے، لیکن اسی کرنا واسطے تیار ہی نہیں ہے۔ اور جے رمضان تو پہلا بھی اسی عشاء پڑھ کے تے جا کے بازاراں بہنے آ، تھڑیاں تے بہنے آ، دھیانے لگنے آ، نیٹ وینے آ، فلماں وینے آ، ڈرامے وینے آ، ٹک ٹاک وینے آ، فیس بک وینے آ، تے جے رمضان دے وچ بھی اسی یہ سب کچھ کری جی، پھر رمضان دا ساڈے تے کوئی اثر تے نہ ہویا۔ کوئی سوچو ذرا آپ یار کہ اسی کیڑے طرف جا رہے ہیں؟ ایڈا عظیم مہینہ تے ایڈیاں عظیم راتاں، قربت دیاں راتاں۔ اگلے جمعے انشاءاللہ یہ مضمون ہوئے گا قرابت دیاں راواں کیڑیاں نے راتاں، کیونکہ بڑیاں عظیم شروع ہون گیاں اس تو اگلے عشرے تو بعد میں اس حوالے نال ہی گفتگو کراں گا انشاءاللہ تعالی۔ تو اے ویکھو کتنا عظیم نبی علیہ السلام نے رغبت دلائی ہے دی۔ آپ نے فرمایا جڑا رات دا قیام کرے گا رمضان دے اندر، اللہ دے زندگی دے گناہ معاف کر دیں گے، مگر اسی تیار ہی نہیں ہوندے۔ سانو کوئی چیز پتہ نہیں کیڑی پیچھے پئی ہے، پھٹ انج عشاء پڑھنے آ، او جناب کوئی سنتا بھی نہیں پڑھ دے، جتی پھڑ کے باہر نکلے ہوندے نے۔ یار رمضان ہے، تانوں نہیں پتہ رمضان کہندا جدوں نکلن لگنے او پا سوچ کے نکلی یار میں رمضان ہاں، یار تو اگے بھی یہ کام کرنا ہے 11 مہینے تے ہن بھی تو کرن دیا، کوئی سوچ ذرا 11 مہینے میرے برابر نہیں رمضان کہندا ہے۔ اسی سنتے ہی نہیں، اصل کنا دے اندر چپے دیتے نے، چپے اتاریے تو سانو پتا چلے نا رمضان سانو کہہ کی رہا ہے۔ رمضان سانو مومن بنانا چاہتا ہے، متقی بنانا چاہتا ہے، پرہیزگار بنانا چاہتا ہے، رب دا اطاعت شعار بنانا چاہتا ہے، خشیت الہی دل اندر اجاگر کرنا چاہتا ہے، رب اگے رونا روانا چاہتا ہے، رب نو منانا چاہتا ہے، رب دے اگے ہاڑے پوانا چاہتا ہے، رب دے اگے التجاواں کرانا چاہتا ہے، لیکن اسی کرنا سے تیار ہی نہیں۔ اسی کہ اسی ٹس تو مس نہیں ہوندے، جیڑی ڈگر تے چل رہی ہے زندگی اسے تے چلن رہی ہے گاڑی، اسی ذرا دی سٹیئرنگ موڑن دی کوشش کر دے۔ رمضان تے گزر جانا ہے، جے تیری زندگی نہ بدلی تے پھر کی فائدہ تیروں رمضان دا؟ خوش نصیب نے یار میں سلام پیش کرنا انہاں لوگاں نوں جڑے رمضان تو پورا فائدہ لے رہے ہیں۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے فرشتے کی کر دے نے وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا، اور فرمایا ایمان والے واسطے اے بخشش دیاں دعاواں کر دے نے۔ آئی جے گل اصل اے ایمان والے واسطے دعاواں کر دے نے۔ اللہ وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا، ایمان والے دے واسطے دعاواں کر دے نے۔ کنہ واسطے بولو ذرا؟ ایمان والے واسطے۔ اور روزے اللہ نے کنہ دے فرض کیتے نے؟ ایمان والے تے، دوجیاں دے اللہ نہیں کیتے فرض۔ اس واسطے روزے وہی رکھے گا جڑا ایماندار ہے، اور ایمانداری رب نو مطلوب ہے۔ اللہ پاک فرماندے نے پہلا انہاں دا کم اے وے رب دی تسبیح بیان کر دے نے حمداں دے نال۔ دوسری ذمہ داری ڈیوٹی کی ہے وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا، ایمان والے دے واسطے استغفار کر دینے تے انہاں دا استغفار کی اللہ اکبر اگے نہ رب دیاں شاناں بھی بیان کر دینے۔ کی کہندے نے ربنا وسعت کل شیء رحمتا وعلما، آندے نے ساڈے ربا تو اپنی رحمت اور علم دے اعتبار دے نال ہر چیز تو وسیع ہے۔ اللہ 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 تیری رحمت تے تیرا علم جڑا ہے اللہ بڑی وسعت والی تیری ذات ہے۔ فاغفر للذین تابوا واتبعوا سبیلک، تے اے جڑا اگو اللہ اکبر کر دے کی نے اللہ اللہ کی کر دے نے فرمایا فاغفر للذین، اللہ انہاں لوگاں نوں معاف کر دے کیڑے لوگ نے فرمایا تابو، جڑے گناہ کر کے تے تیری بارگاہ دے اندر توبہ کر دے نے، اللہ استغفار کر دے نے، اللہ جڑے گناہ کر دے نے تے تیرے کولوں توبہ کر دے نے، اللہ تو انہاں نوں معاف کر دے۔ ویکھو انہاں دیاں ساڈیاں سفارشاں اللہ دی بارگاہ دے اندر اللہ دی عدالت دے اندر نوری مخلوق کر رہی، یعنی فرشتے، اور فرشتیاں دے اندروں بھی معزز ترین عرش الہی دے فرشتے رب نو کہہ رہے نے
آندے کی نے اللہ فاغفر للذین تابو، اللہ انہاں نو معاف کر دے جڑے تیرے اگے توبہ کر دے نے، اللہ جڑے تیرے کولو توبہ کر دے نے گناہاں دی انہاں نو معاف کر دے، واتبعوا سبیلک، اللہ انہاں نو جڑے تیرے راہ دی پیروی کرن والے نے، اللہ جڑے تیرے دین تے چلن والے نے، تیرے دین دی پیروی کرن والے نے، اللہ انہاں نو معاف کر دے۔ اللہ اللہ، اور اگے ایک دعا بڑی عظیم کر دے نے کی وَقِهِمْ عَذَابَ الْجَحِيمِ، تے اللہ انہاں نو عذاب جہیم تو یعنی جہنم دی سلگ دی اگ تو بھی اللہ بچا لے۔ اللہ اللہ، کیا دے اللہ انہاں نو عذاب جہیم تو بچا کے رکھ، باقی ہی عذاب الجحیم، اللہ انہاں نو عذاب جہیم تو بچا۔ ہن تک ذرا سنو دی تفسیر۔ حاملۃ العرش جڑے عرش نو اٹھان والے فرشتے نے نا، اے اللہ اکبر، اے کی کردے نے؟ اللہ سبحانہ و تعالیٰ دی تسبیح بیان کردے نے او دی حمد دے نال، اور پھر ایمان اللہ دی ذات تے انہاں دا مضبوط ہے، اور پھر تین قسم دے لوگاں واسطے دعا کردے نے۔ سب تو پہلے نمبر تے او لوگ نے کیڑے لوگ؟ فرمایا اللہ اکبر، جڑے اللہ دی ذات تے ایمان رکھن والے نے، جڑے اللہ کو توبہ کرنا، ایمان سب تو پہلی چیز ایمان ہے، یؤمنون بہ، فرمایا جڑے رب دی ذات تے ایمان رکھ دے نے انہاں واسطے اللہ اکبر، یستغفرون للذین آمنوا، ایمان والے سب تو پہلا ایمان والیاں واسطے، دوسرے نمبر تے جڑے اللہ کو گناہ کر کے توبہ کر دے نے انہاں واسطے اللہ اکبر، اور تیسرے نمبر تے جڑے راہ ہدایت تے گامزن نے، یعنی جڑے رب دے دین دے متلاشی نے، دین تے چلن والے نے۔ اے تین قسم دے بندیاں واسطے رب دے فرشتے، عرش الہی دے فرشتے دعا کرتے ہیں۔ سب تو پہلا ایمان والے، دوسرے نمبر تے توبہ کرن والے، تیسرے نمبر تے جڑے اللہ دے دین دی پیروی کرن والے نے۔ ہن دعاواں 5 قسم دیاں کردے نے۔ سب تو پہلی دعا کی کردے نے؟ آندے نے اللہ تو انہاں نو معاف کر دے۔ کی آندے نے؟ اللہ تو انہاں نو معاف کر دے۔ دوسری دعا کی کردے نے؟ اللہ اکبر، دوسری دعا یہ کردے نے، آندے نے اللہ انہاں دی توبہ قبول کر لے، اللہ انہاں دی توبہ قبول کر لے۔ اور تیسری دعا اے واقعہم عذاب الجحیم، اللہ تو انہاں نو عذاب جہیم تو جہنم دی سلگ دی اگ تو بچا لے۔ اور جہنم بڑی سخت ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میں معراج شروع کر کے آیا نا، میرے اللہ نے مینوں جنت بھی دکھائی ہے، اور فرمایا رأیت النار، میں جہنم بھی دیکھ کے آیا۔ آپ فرماتے ہیں میں جنت بھی دیکھی ہے، جہنم بھی دیکھی ہے، اور جہنم دے اندر فرمایا جیڑیاں سزاواں مختلف جرماں دیاں سزاواں ملن ڈیاں نا، مختلف جرم اور انہاں دی نوعیتاں اور پھر انہاں دے مطابق سزاواں۔ آپ فرماتے ہیں میں ویکھ کے آیا۔ پچھلے جمعے میں دسیا سی نا کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں ایک قوم نو ویکھیا، ایک گروہ نو ویکھیا جنہاں نو فرشتیاں نے الٹا لٹکایا اور انہاں دیا باچھاں چیر دیتیاں نے۔ فرمایا کون نے؟ فرمایا محبوب اے وہ لوگ نے جڑے روزے دی پرواہ نہیں سن کردے، روزہ بے ٹائماں کھول دیندے ہوندے سن۔ اللہ اکبر اللہ۔ تو آپ نے فرمایا میں جہنم ویکھی، جہنم دی بڑی سختی ہے، جہنم دی بڑی سخت آگے۔ آپ فرماندے نا دنیا دی آگے نا یہ تے بندہ انج ہاتھ نہیں رکھ سکتا، ہاتھ جے سردی دے اندر سیکنے بھی ہونا تو چلو 1 منٹ تے ہی رکھے گا، زیادہ دیر رکھے گا ہاتھ جلس جائے گا۔ تے تھوڑی دیر اگ دے اتنے کوئی پانی دا پتیلا رکھ دئیے تے چند منٹاں تو بعد وہ دی حالت کی ہوندی، وہ بالے کھا کھا کے پانی دے وچوں گڑگڑ گڑگڑ دیاں آوازاں ہوندیاں نے۔ آپ فرماندے نے میں جہنم ویکھی ہے، جہنم وچوں بھی انج آوازاں ہوندیاں نے، جہنم دراڑے مارن ڈئی ہے،
جہنم پکار دی ہے، رب دا قرآن کہہ رہے ہے سورہ زاریات، سورہ آپ اما یتساءلون تو اگلی سورت اے پڑھو تسی 30ویں پارے دی، اے دے اندر اللہ سبحانہ و تعالی نے اے دا نقشہ بیان کیتا ہے۔ تو اللہ ذوالجلال والاکرام نے نبی علیہ السلام فرماتے ہیں میں جہنم دیا دراڑا سن کے ڈر گیا، فرمایا دنیا دی اگ نالوں 70 گنا زیادہ تیز ہو اگے، اینی سخت ترین آگے ہو جدا ایندھن کی ہے انسان اور پتھر۔ پتھر اگ لگی ہوئے تو پتھر اتنے پھینکو، پتھراں دی اگ جڑی ہے بڑی تیز ہوندی ہے، بہت زیادہ تیز ہوندی ہے، پتھر نو مارو تو اگ نکلدی ہے۔ اور جہنم کے جدا ایندھن انسان اور پتھر نے، تو اس جہنم تو بچن دی دعا ملائکہ کردے نے اہل ایمان دے حق دے اندر، اللہ اکبر۔ اور چوتھی دعا کی کردے نے اندن ربنا وادخلہن جنات عدن التی وعدتہم، اے ساڈے اللہ انہوں اپنی جنت عدن جیڑی تو تیار کیتی او دے اندر داخل کر دے اللہ، جدا تو انہاں دے نال وعدہ کیتا ہے اللہ، جدا انہاں نال وعدہ کیتا ہے اللہ، اسی تیرے معزز فرشتے انہاں دے حق دے اندر دعاواں کرنے ہیں اللہ، تو اپنے ایمان والے بندے تے بندیاں نو جنہ دے اندر 3 خوبیاں نے، سب تو پہلی خوبی ایمان لے آنا، دوجی خوبی اپنے گناہاں دی بخشش منگنا، تیجی خوبی یہ کہ اللہ دے دین دی پیروی کرنا، رب دے دین دے مطابق کم کرنا، رب دے دین دے مطابق چلنا، اپنی منمانی اپنی مرضی نہ کرنا۔ اے فرمایا جنہ اندر 3 خوبیاں نے انہاں دے واسطے 5 دعاواں حملۃ العرش کر دے، 5 دعاواں۔ سب تو پہلی دعا کی کردے نے اندنے فاغفر للذین، اللہ انہوں معاف کر دے، اور دوجی دعا کی کردے اللہ انہاں دی توبہ قبول کر لے، تیسری دعا کر دے اللہ انہوں عذاب جہیم تو بچا لے، اور چوتھی دعا کی ہے اندنے اللہ انہوں اللہ اکبر، اللہ انہوں تو ایسی جنت جدا تو انہوں نے وعدہ کیتا جڑی تو تیار کیتی او دے اندر انہوں داخل فرما دے۔ ایک جدو بندے نو خوشی ملتی ہے نا، کیوں جی ذرا سوچیا جے میری گل کا جواب دے آ جائے، میں گل مکان لگا، جدو بندے نو خوشی ملتی ہے نا وہ پھر دل کرتا ہے ایتھے میرے بھین برا، میرے دادے نانے دادیاں نانیاں تائے پھپھیاں چاچے سارے میری خوشی دے اندر شریک ہون، کیوں جی دل کرتا ہے نا، تہاڈا بھی کردا کہ نہیں؟ بولے نہیں سارے، بولو ہاں ذرا، نہیں کرتا۔ اے ویکھو بولدی نہیں پہ بندے، پتہ کیوں نہیں بولدے؟ کیونکہ انہوں نے پتہ ہے اسی رسے ہیں اپنے نال، کوئی بھرا نال نہیں بولن ڈیا، کوئی پیو نال نہیں بولدا، کوئی ماں نال نہیں بولن ڈیا، کوئی اپنی سکی بھن نو بلا کے راضی نہیں، کوئی نمازی نو بلا کے راضی نہیں، کوئی دادکیاں نال رسیا تے کوئی نانکیاں نال رسیا، کوئی چاچیاں نال رسیا تے کوئی تایاں نال رسیا تے کوئی مامیاں نال رسیا، تے انہیں کیویں آکھنا ہے؟ اج سانو خوشیاں ان اپنے آپ مقدس رشتیاں تو بغیر چنگیاں لگدیاں نے، کیسے اسی مسلمان ہو گئے ہیں؟ تیری خوشی ہونی چاہیے تیرے اپنے وچ پہلا شریک ہون، دوجا کوئی ہوندا نہ ہوئے، تیرے اپنے وچ ہونے چاہیے نے۔ اللہ سبحانہ و تعالی اللہ اکبر جدو جنت دے اندر اہل ایمان نو داخل کرنگے تے اہل ایمان خواہش کرنگے، آکھنگے ربا سونےاں اج اس جنت دے اندر جیڑی تیری نعمتاں نال بھرپور جنت ہے، اے ساڈے اللہ اے دے اندر اج میرے باپ دادے ہوندے، اللہ اج اے دے اندر میرے ننیال ہوندے، اللہ اے دے اندر میری بیوی تے بچے ہوندے تے کیا ہی موجاں سن۔ اللہ اللہ، اور کیوں جی انہوں نے داخل کرانا چاہتے ہو کہ نہیں اپنے نال جنت وچ؟ تے پھر انہاں دی فکر بھی کریے یار، ساڈیاں اولاداں چ کتھے پھردیاں نے، اولاداں کدھر جا رہی نے، انہاں نوں جمنا پالنا خرچے اٹھانا ساری ذمہ داری نہیں، ساری جڑی مین ذمہ داری انہاں دی تربیت ہے،
اور تربیت اسلام والی ہے، دین دے مطابق تربیت کرو تاکہ کتے انج نہ ہوئے کل اسی رب دی جنت وچ ہوئیے تے جہنم وچ سڑدے ہون۔ تے فرشتے کتنی ودیا دعا کردے نے، واہ ربا تیرے قرآن تو میں صدقے جاواں، ایڈی کمال دی کتاب ہے کہ اللہ نے نقشہ کھینچ کے رکھ دیتا ہے۔ فرشتے آندے نے اللہ ومن صالح، اے او لفظ ہے، اے او ایت ہے جدو میں خطبے چ پڑھ دیا میری آنکھاں چ آنسو آئے نے، کیونکہ مینوں ترجمے دا پتہ تانوں پتہ نہیں، جے تانوں پتہ ہوندا تو تساں بھی رو پینا سی نال۔ فرشتے آندے نے ومن صالح من آبائہم وازواجہم وذریاتہم، اللہ نرا انہاں نوں ہی نہیں، اللہ انہاں دے آباؤ اجداد، اللہ انہاں دیاں بیویاں، انہاں دیاں اولاداں دے اندروں جڑے نیک نے، بولو کیڑے؟ ایک تو پتہ لگا سارے نے نہیں جانا، اس تو کی پتہ لگتا ہے کہ سارے رشتہ داراں جنت وچ بندے دے نال کنا جانا ہے؟ بولو ذرا، بولیا جو اچھی ذرا، نیکاں نے نال جانا، نیکاں نے۔ تے یار انہاں نوں نیک کنے بنانا ہے؟ جے اسی ٹر گئے تے ہو سکتا ہے پچھوں اے پتہ نہیں نیک ہون یا نہ ہون، انہاں دی اپنی زندگی چ بیج بو کے جاؤ، زندگی چ انہاں نوں نمازی بنا کے جاؤ، اور تہاڈی کامیابی اللہ دی قسم ہے اس چیز دے اندر ہے کہ تہاڈے تے وقت اجل ہوئے، اللہ دا پیغام تہاڈی طرف آیا ہوئے، تسی دنیا تے جا رہے ہو تے تہاڈی دعا کر رہی ہوئے، نمازی ہوئے تہاڈی زندگی چ، تہاڈے تے آنسو بہا رہی ہوئے، اے کامیابی جے۔ اللہ اکبر۔ وَمَنْ صَلَحَ مِنْ آبَائِهِمْ وَأَزْوَاجِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ، یقین اللہ تو غالب حکمتاں والا ہے۔ اور اگلی آیت دے اندر کی آندے نے واقعہم السیئات، اللہ انہاں نوں گناہاں تو بچا کے رکھ۔ اور ویکھو او میرے پیارے بزرگوں، بھائیوں، بچیوں، ساتھیوں، ماؤں بہنوں، ساڈے واسطے اللہ دے عرش دے نورانی فرشتے کڈی ودیا دعاواں کرن دے نے، آندے نے اللہ انہاں نوں گناہاں تو بچا کے رکھیں۔ کیوں؟ انہاں نوں فکر ہے کہ جے گناہاں تو بچن گے تے اے تیری جنت دے وارث بنن گے، تے جے گناہاں چ ملوث ہوئے گے پھر انہاں تیری حسی جنت وچ نہیں داخل ہونا۔ اللہ اللہ آندے نے واقعہم السیئات، اللہ انہاں نوں سیئات تو بچا، اللہ گناہاں تو بچا، اللہ انہاں نوں گناہاں تو دور کر دے، اللہ گناہاں دی نفرت دلاں چ پا دے۔ وَمَنْ تَقِ السَّیِّئَاتِ یَوْمَئِذٍ فَقَدْ رَحِمْتَ، اور فرمایا جڑا رب دی عدالت دے اندر، اللہ دی بارگاہ دے اندر اس حال دے اندر پیش ہوئے گا کہ او دے نامہ اعمال دے اندر گناہ نہیں بلکہ نیکیاں ہون گیاں۔ وَذَلِكَ فَقَدْ رَحِمْتَ، فرمایا اے رب دی رحمت دا حقدار ہوئے گا۔ اللہ اللہ اللہم اجعلنا منہم، اللہ سانو انہاں خوش نصیباں دے اندر لکھ دے۔ اللہ رمضان دا جمعہ برکتاں والا، قبولیت دی گڑی ہو سکتا ہے ای ہوئے، تیری بارگاہ دے اندر اسی دعا کرنے اللہ سانو انہاں خوش نصیباں چ لکھ دے جنہ دے واسطے تیرے نورانی پاک باز معزز ترین عرش دے فرشتے دعاواں کر دے نے۔ اللہ سانو انہاں دے اندر لکھ دے۔ ہائے ہائے اللہ اللہ۔ اگے اللہ فرماندے نے بس گل ختم، فرمایا وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ، اوے میرے بندے اے کامیابی دے، ذَلِكَ
هو الفوز العظیم۔ اللہ کہندے نے کامیابیاں تسی بھی لب دے ہو، کامیابیاں پیچھے تسی بھی دوڑ دے ہو کہ میں کامیاب کیویں ہونا ہے۔ اللہ کہندے نے اے سب تو وڈی کامیابی ہے تسی زمین تے پھرو، تواڈے واسطے میرے ملائکہ دعاواں کرن، تسی زمین تے عمل کرو، تواڈے عمل ویکھ کے فرشتے رشک کرن، تسی زمین تے نیکیاں کرو، آسمان دے میرے فرشتے انہاں نیکیاں نو لین واسطے تواڈے کول اترن، تسی نیکیاں کرو، میرے آسمان دے معصوم فرشتے تواڈے حق دے اندر دعاواں کر دے رہن۔ تے میں دو آیتاں دی تفسیر کیتی ہے تو جمعہ ختم ہو گیا۔ حالاں اور بڑے اعمال نے جڑے کرن دے نال فرشتے جڑے نے وہ بندے دے واسطے دعا کرتے ہیں، وہ پھر کسی دلی زندگی رہی تو انشاءاللہ بیان کریں گے آئندہ جمعہ، کیونکہ وقت موقع دی مناسبت دے نال اگوں اگلے جمعے تو بعد چونکہ عشرہ اعتکاف اور لیلۃ القدر دیاں قربت دیاں راتاں شروع ہونیاں نے، اللہ نصیبے اندر فرمان اس حوالے نال آئندہ جمعے میں بیان کراں گا۔ اللہ منوں تو عمل دی توفیق بخشے۔